الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على صائب الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز میں سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام حضور محترم علماء کرام نعت خانہ نشین لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع محفل شان اولیاء سلسلہ بڑی 11ویں شریف آپ دیس علاقہ چک نمبر 55 جیم بے بابا بکالا فیصل آباد اندر انعقاد پذیر. میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا تحریک اصلاح معاشرہ دے تمام اراکین خصوصاً جناب علی رضا صدیقی رانا کرم حسین غلام حسین صاحب اور بیٹا احمد جنہاں نے بڑی کاوش کی تھی اس محفل مبارکہ واسطے، دیگر تمام احباب جنہاں نے دام دل میں قدم سخن اس محفل پاکی چاہے حصہ لیا. رب تعالیٰ سارے دی حاضرین اپنی بارگاہ اقدس سے قبول فرمائے. انتہائی خوبصورت اہتمام کیتا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دا صدقہ رب تعالیٰ حاضری قبول فرمائے. انہاں راتاں دا صدقہ جڑی نبی پاک نے غار سور تے غار حراج گزاریاں اللہ ساڑی اج دی رات قبول فرما کے انہاں راتاں دے صدقے ساڑے واسطے ذریعہ نجات بنائے. دوست احباب نے بڑے ذوق و شوق دے نال ایک سال پہلے احمد پوری ٹیم لے کے گیا سیالکوٹ اور اس محفل واسطے ٹائم لیا.
کسی بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ دھڑے پریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے. تو اللہ کریم نے احسان فرمایا کہ آج توڑ چڑھ گیا بھائی محفل اور سال پورے کی محنت رب تعالیٰ قبول فرما کے اجر کثیر عطا فرمائے. عنوان حضور ذوق و ثقلین قطب ربانی امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت غوث سمدانی میرا محی الدین عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ المعروف حضور غوث پاک 11ویں والی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے انشاءاللہ میں چند کو شیئر کراں گا. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ. انما کلمہ حسر ہے کہ معنی ہونے کی اس کے علاوہ نہیں. اللہ نے فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ. اللہ فرماتا ہے کہ اس کے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے اور رسول تہاڈا ولی ہے. والذین آمنوا ایمان والے بھی ولی ہیں. آیت مبارکہ دے اتنے حصے نے یہ دس دیتا کہ رب تعالیٰ فرما دے کہ میں اللہ بھی ولی ہوں تو میرا رسول بھی ولی ہے. اللہ دسنا چاہتا ہے کہ کسی ولی نو مندہ نہ بولی میں اللہ بھی ولی ہوں تو میرا رسول بھی ولی ہے. والذین آمنوا فرمایا وہ لوگ جڑے اللہ کے رسول تے ایمان لے کے آئے وہ بھی ولی ہیں. اس آیت مبارکہ کے اندر اللہ نے تین شخصیات کے بارے لفظ ولی فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، مومن بھی ولی ہے. بعض لوگ یہ سوال کرتے ہیں کہ اللہ تو علاوہ کسی نے غوث آدم کہنا یا کسی نے داتا صاحب کہنا شرک ہو جاتا ہے. معاذ اللہ. میں کدی بھی فرقہ واریت دی بات نہیں کی تھی، نہ میرے مزاج دا حصہ ہے. میں لکھ بار لعنت بھیجنا فرقہ واریت تے، مگر اپنے نوجوان جڑے قرب و جوار تو تشریف لے کے آئے انہوں نے اپنا عقیدہ سمجھانا چونکہ میری ذمہ داری میں ممبر رسول تے بیٹھا. لوگ کہتے ہیں کہ غوث اللہ دا نام ہے، داتا صاحب تے اللہ دا نام ہے تے تسی غوث پاک نو داتا یا اللہ کیوں کہتے ہو؟ تو اس آیت مبارکہ جو اللہ نے فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے تے ایمان والے بھی ولی ہیں. اگر اللہ ولی ہے اور اللہ دی صفت غیر خدا وچ ثابت کیتی جاوے تو شرک ہو جاندا ہے کہ پھر یہ اللہ ولی ہے تے پھر رسول کیوں ولی ہے؟ اگر اللہ ولی ہے تے پھر اللہ ایمان والے نو ولی کیوں فرما دے؟ اور اہل علم حضرات تشریف فرمانے ہر گھر دے اندر قرآن مجید ہر مسجد دے اندر موجود ہے. قرآن مجید کی جب جلد تسی الٹ دیو تو دیکھ دیو کہ پلٹ کے کہ اوتھے ایک پہلے صفحے دے اوتے اللہ دے 99 نام لکھے ہوئے. حالانکہ انہاں 99 ناماں وچ ایک نام بھی داتا صاحب نہیں، ایک نام بھی اللہ دا غوث پاک نہیں. پھر بھی لوگ کہندے نے کہ غوث تے اللہ دا نام ہے تے داتا تے اللہ دا نام ہے. تسی غوث پاک نو غوث پاک کیوں کہندے ہو تے داتا صاحب نو داتا صاحب کیوں کہندے ہو؟ اے تے شرک ہے. حالانکہ نہ اللہ دا نہ غوث ہے تے نہ داتا ہے، ایک نام بھی اللہ دا نہیں. مگر یاد رکھیے گا کہ قرآن مجید اندر اللہ نے اپنی صفت اپنے بندے نو عطا فرمائی اور ادھے تے متعدد آیات گوانے. مثال دے طور پہ قرآن مجید اللہ نے 88 مرتبہ میں نو تے تہانو یا ایھا الذین آمنو کہہ کے مومن فرمائے. اسی مومن ہاں. پوری سورۃ المؤمنون اللہ نے قرآن مجید وچ نازل فرما دی. اللہ فرماتا تسی مومن ہو جڑے حضور تے ایمان لے کے آئے ہو، تسی مومن ہو ایمان والے ہو. تے جدو آئی نا اپنی واری اللہ نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن. اللہ فرماتا میں قدوس بھی ہاں، میں سلام بھی ہاں، میں مؤمن بھی ہاں. آپ بھی مومن تے سانو بھی مومن بنایا. سبحان اللہ. تے جے اللہ مومن ہے تے اسی کیوں یہ دا مطلب ہے اسی اللہ تو علاوہ کسی نے مومن نہیں کہہ سکتے کیونکہ وہ مومن ہے. قرآن مجید اللہ اپنے بارے فرما رہا ہے ان اللہ بالناس لرؤوف الرحیم. اللہ فرماتا کہ بے شک اللہ لوگاں واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے.
ہن رؤوف تے رحیم ہونا اللہ دی صفت ہے، اللہ تو علاوہ پھر کوئی رؤوف تے رحیم تے نہیں نہ ہونا چاہیے۔ پر قرآن مجید اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اپنے محبوب دے بارے بھی فرمایا میرا محبوب مومنین واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے، او بھی رؤوف تے رحیم، کملی والا بھی رؤوف تے رحیم۔ تے اے قرآن ہے۔ اگر اللہ دی صفت غیر خدا جو ثابت ہو جائے تو شرک ہو جاتا ہے۔ پھر اللہ اپنے آپ نو مومن تے سانو مومن کیوں فرما رہے، اپنے آپ نو رؤوف الرحیم تے اپنے محبوب نو رؤوف الرحیم کیوں فرما رہے؟ اللہ نے قرآن مجید میں فرمایا انہو هو السمیع البصیر، اللہ فرماتا ہے میں سنن والا بھی ہاں تے دیکھن والا بھی ہاں۔ سننا تے دیکھنا اللہ دی صفت ہے، میں تے تسی بھی سن دے ہاں تے میں تے تسی بھی دیکھ دے ہاں، تو دیکھنا تے سننا تے اللہ دی صفت ہے، پھر شرک ہو جائے گا۔ تو معلوم ہو گیا، یاد رکھیے گا، یہ تفصیل علماء نے یہ بیان فرمائی کہ اللہ نے ذاتی حقیقی اور تمام اپنی صفات دے اندر اللہ کسی نے اپنی صفت عطا کر دے بے کہ اے او دی شان کے او دی عظمت ہے۔ یاد رکھیے گا جدے جو بھی کمال ہے اللہ دی عطا دے نال کمال ہے، پاویں نبی ہوئے تے پاویں امام الانبیاء ہوون۔ اللہ نے کسی نے غوث نہیں بنایا، غوث زمانی مددگار، مدد کرنے والا۔ اللہ نے کسی نے غوث نہیں بنایا، مگر غوث پاک نے اللہ نے غوث بنایا۔ اللہ نے کسی نے داتا دین والا نہیں بنایا، مگر داتا صاحب نے اللہ کے رسول نے داتا صاحب بنایا۔ اللہ نے کسی نے رؤوف الرحیم نہیں بنایا، کملی والے نے اللہ نے رؤوف الرحیم بنایا۔ اللہ نے کسی نے مومن نہیں بنایا، سانو اللہ کے رسول دے کلمے نے مومن بنایا۔ تو جدو یہ تسلیم کر لیا گیا کہ جنہیں جو کمال اللہ دی عطا نہ لے، پھر عطا دے نال شرک نہیں ہوتا، یہ اللہ دی عظمت، یہ او دی بلندی، او دی الوہیت، یہ او دی وحدانیت دی دلیل ہے کہ او جنہوں جو چاہے عطا کر دے دے۔ تو جنہیں جو کمال او اللہ دی عطا دے نال کمال ہے۔ گرامی قدر حضرات، حالانکہ لفظ ولی دا معنی مددگار بھی ہے تے غوث دا معنی بھی مددگار ہے۔ سبحان اللہ۔ اللہ فرماتا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا، اللہ فرماتا اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے تے ایمان والے بھی ولی ہے۔ اللہ فرماتا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ اللہ فرماتا ہے نیکی دے کاماں چ ایک دوسرے دی مدد کرو تے برائی دے کاماں چ ایک دوسرے دی مدد نہ کرو۔ تے جے انسان مدد کر ہی نہیں سکتا کہ مدد کرنے والا مشرک ہوتا ہے، جیڑا منگے او بھی مشرک ہوتا ہے کہ اللہ کے اوپر مارے مدد کرو۔ میں کدے پرچیاں دے تقریر نہیں کی، کدے سوالات دے جواب نہیں میں ممبر تے بیٹھ کے دیتے، جنہوں ضرورت ہوتی ہے کسی نے بھیجیا سی کہ غوث پاک انہوں کہتے ہیں ذرا دس کے جایا دے، تو میں قرآن چو دس دیتا غوث پاک انہوں کہتے ہیں۔ یہ دیتے میں مزید تفصیل اگر گیا تو ساری تقریر یہ ہو جانی ہے، مگر میں جو کہ 22 سال ہو گئے نے خطابت کر دیا، میں نے پتہ پرچیاں کیوں بھیجی جاتی ہیں۔ پروگرام خراب کرنے واسطے ماحول ہوتا ہے کہ خراب کر دیتا جائے، مگر میں اپنے عنوان وال ٹرنا، میں اپنے عنوان تو ہٹنا بھی نہیں گیا الحمدللہ۔ یہ جڑے اخراجات نوجوان اتنے کیتے، سال دی محنت کیتی، میں ضائع تو نہیں نہ کر کے جالی ایک پرچی تے، لہذا میں تقریر اپنی مرضی دی کرنی پڑی۔ جنہیں بھی سوال بھیجا سی او دا جواب الحمدللہ ہو گئے۔ یہ تے تفصیل درکار ہوگی تو پھر کدھر اعلیٰ دا ملاقات کر لوں۔ ہن پڑھا قرآن پڑھا، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ سبحان اللہ۔ تے ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے۔ اسٹیج والے ادھر انہوں سبحان اللہ بول کے بکھایا جائے۔ سبحان اللہ۔ ہن بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاتھ نہیں نہ چکے، نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان تے قبول ہی قبول ہے۔ یا اللہ جیڑا اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ۔ سبحان اللہ۔ ہن جیڑا سنے سٹیج والے اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آؤ۔ سبحان اللہ۔ ہن جیڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے۔ سبحان اللہ۔ تیرا کی جاندا مولا جیڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ سبحان اللہ۔ چلیے
غوث پاک دے بوئے تھے سبحان اللہ اج میں اس ولی دا ذکر کرن لگا ہر پیر دا عرس سال بعد ہوندا ہے کہ او پیراں دا پیر ہے جدی 11ویں ہر جمعرات ہوندی ہے سبحان اللہ پیراں دے عرس مرید مناندے نے غوث دی 11ویں پیر مناندے نے سبحان اللہ کیونکہ مریداں نو پیراں دا فیض ملدا ہے غوث دا فیض پیراں نو بھی ملدا ہے پیراں نے پیر غوث اعظم دستگیر حضرت عبد القادر جیلانی الحسنی والحسینی گیلانی رحمت اللہ تعالی علیہ سنیے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے ایمان والے بھی ولی نے یا اللہ کیڑے ایمان والے اللہ نے رضا فرمایا یقیمون الصلاۃ یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون پروردگار نے رضا فرمایا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے فرمایا ایمان والے بھی ولی ہیں جنہ اپنی نمازاں نو قائم رکھے زکات دیندیاں رسول بھی تھے اللہ نے قرآن مجید جلدہ شریفہ ولی ہو جاندا ہے جڑا نماز بھی پڑھے زکات بھی دے رکوع بھی کرے اودیاں راتاں جاگ کے گزردیاں نے اودیاں اللہ دی بارگاہ قیام تے سجدے تے راتاں گزردیاں اے جوانو بابا بکالا والے قرب و جوار لے آنے والے اللہ نے کل قرآن جبلیہ دی نشانی عطا فرمائی اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا سبحان اللہ تمام آیات وچ اللہ نے ولیاں دی نشانی عطا فرمائی ولی او ہوندا جڑا رات جاگے سبحان اللہ جڑا رات سو کے گزار دے اللہ دا ادو قرب نصیب نہیں ہو سکتا محدث ابن جوزی نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین جڑا راتاں نو قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا میرا دل کردا میں انہاں یاد دا ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو سبحان اللہ تسی بولے نہیں سبحان اللہ سبحان اللہ ہاتھ بھی نہیں چکے یار تسا سبحان اللہ ہاتھ میں بیٹے چھوٹے بیٹے تسی تھوڑا جب غلام صاحب تسی بھی ادھر ہو جائے تواڈی وجہ تو ڈسٹرب نہیں پھر دیکھو نا تسا گل نہیں مننی کہ بار بار اشارہ کرنے پھر مینوں ڈسٹرب کرنا پے گا تانوں بار بار بس ایتھے بیٹھو تسی اچھا جی سبحان اللہ بولو میں مڑ واپس آ جاؤں سبحان اللہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جب ان آیات ترجمہ فرمایا نا آپ ارشاد فرما دینے رات ربی نیند نیا وثلثه
راتی انہاں نیند نہ آوے سبحان اللہ فرماتے نے جنہاں دی اکھ ماہی نہ لگ جائے نا پھر رات ساری گزر جاندی انہاں نوں رتی نیند نہیں آندی سبحان اللہ راتی انہاں نیند نہ آوے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی سبحان اللہ جدی اکھ ماہی نہ لگ جائے پھر او دی اکھ تے نہیں نہ لگ دے بے شک صوفیاء فرماتے نے لگی والیاں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے بے شک اور صوفیاء تے علماء تشریف فرما نے میں انہاں دا کفش بردار ہون دی حیثیت نہ عرض کراں عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتا نہیں ملتے اور میرے جملے تے شب معراج گوائے سبحان اللہ کہ محبوب راتا نہیں ملتے سبحان اللہ اللہ فرماندا جے مینوں ملنا ہی تے رات جاگ سبحان اللہ کیونکہ تحریک اصلاح معاشرہ میں نال اصلاح بھی کراں بے شک اج دا نوجوان چوک چ کھلو کے ساری رات جاگ لیندا کرکٹ میچ ہوئے ساری رات جاگ لیندا فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی سردیاں دیا لمبیاں رات مہمان آ جاون تے بندہ مونگ پھلی کھاندا گپا مار کے رات گزار دیندا کہندا پتہ ہی نہیں لگا فلم ویکھدیاں رات گزر جاندی پتہ ہی نہیں چلدا گھر چ بیماری آ جائے اللہ نہ کرے رات ہائے کر کے گزر جاندی کاروبار چ گھاٹا پہ جائے رات نیند نہیں آندی اللہ فرماندا ہے کاروبار لی بھی جاگ لینے بیماری لی بھی جاگ لینا یاراں لی بھی جاگ لینے انگ ساکھاں لی بھی جاگ لینے کدے رب لی بھی جاگ لیا سبحان اللہ کدے میرے لی بھی جاگ ساری زندگی دیاں راتاں اپنی مرضی دی گزارن والے کدے کو رات رب دی مرضی دی گزار سبحان اللہ پھر تو قبر چ بھی ٹر گیو نا تے قیامت تک رب دا قرآن تیرے اس جگرات دیاں صفتاں کردا ہی رہے سبحان اللہ نوجوانوں اج میں اس بابے دی گل چھڑن لگا جدیاں زندگی دیاں راتاں جاگ کے گزریاں غوث پاک رضی اللہ تعالی عنہ دی امی جان حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی اولاد پاک چنے آپ دے ابو جان حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دی اولاد چنے یعنی نان کے حسینی سید نے تے داد کے حسنی سید نے نان کے بھی ولی تے داد کے بھی ولی ولی سبحان انسان دی عظمت ویکھنی ہوے تے یا او دے نان کے ویکھے جاندے نے تے یا او دے داد داد کے ویکھے جاندے نے ان نان کے والوں بھی اونچا تے داد کے والوں بھی اونچا سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دادک نانک سبحان اللہ دادک نانک والوں اونچا سچا حسبوں نسبوں نبیاں نالوں گھٹ نہ مارے ہر صفتوں ہر وصفوں حضور نے فرمایا علماء امتی کا انبیاء ابن اسرائیل میاں صاحب فرماتے ہیں نبیاں نالوں گھٹ نہ رہا ہر صفتوں ہر وصفوں سبحان اللہ داد کے بھی اعلیٰ تے نان کے بھی اعلیٰ اعلیٰ تھوڑا جا آپ دا نسب سن لو پھر آپ دی سیرت چند گوشے عرض کرا داد کے بھی ولی ایک دن بغداد وچ بارش نہیں ہو رہی کئی دن گزر گئے تے لوگوں نے خیال کیتا کہ او سیدہ دا گھر ہے انہاں نوں جا کے آکھے دعا کرو بارش آ جائے ٹورے ٹورے نہ تے غوث پاک دی پھپھو حضرت عائشہ جنہ دا نام سی حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ جا کے تے لوگ دروازہ کھڑکا کے عرض کی تسی سید زادی ہو رسول عربی دی اولاد پاک چوں بارش نہیں ہو رہی تے قحط پہ گیا تے دعا کرو اے عادت سانو سنیاں نو مدینیوں پئی ہے سبحان اللہ تسی بول دے نہیں سبحان اللہ سبحان اللہ اجے چلو تہاڈی مرضی ہے جدوں میں تقریر اپنی مرضی دی اجے میں رنج اپنا کر لیا راضی جدوں تہاڈا کراں گا پھر تسی انشاءاللہ بولو ہی بولو سبحان اللہ سبحان اللہ لنگر خورے ہے کہ نہیں آگئی لو جی لنگر ہے
ਹੁਣ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ। सुभान अल्लाह थोड़ा लंगर करूं भी खा के आया करूं बंदा सुभान अल्लाह कहने को जी अम्मी ने तस के भेजा ना पुत्रा तू पलिया ही मुस्तफा दे लंगर तो सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह सुभान अल्लाह खाइए ओदा ही गाइए आ जेड़ा हुजूर दे लंगर ते पालदा जेड़ा 11वीं खांदा ओ बोले सुभान अल्लाह सुभान अल्लाह सानू ही आदत मदीने पई है बारिश नहीं सी ना हो रही ते लोग आगे नबी पाक को एक पेंडू उठ के खलो गया कह लगा कमली वाले बारिश की दुआ करो बच्चे भुख नाल मर गए ते कमली वाले क्या पै गया ते जानवर प्यास से मर रहे और जिन्ना ते जानवर प्यास ना मर गए होणगे उन्हां दुआ नहीं कीती होनी पर कमली वाले को लाके ते अर्ज कीती सोने तू दुआ कर क्यों साडी मन्ने ना मन्ने तेरी ते मन्ने ही मन्ने सुभान अल्लाह माशाअल्लाह उस सहाबी नु ये ख्याल नहीं आया कि बारिश रब को मांगा कि तेरे नबी को मांगे शिरक ही ना हो जाए और उन्हें नबी नु अर्ज कीती तुसी मांगो एक इस तरह करके मेरे नबी हाथ उठाए ना ते ओ पेंडू सिर ते हाथ मार के कहने लगा कमली वाले मारे गए हुजूर फरमा होया कि बारिश नहीं जी हो रही ये इंज मेरे नबी हाथ उठाए हजरत अनस बिन मालिक फरमाते ने मैं इंज मदीने दी पहाड़ी वाल वेखिया ते बदल इंज टुर पे मदीने वाल जिवें मुहम्मद दे हत्थां दे उठण दा इंतजार पे सुभान अल्लाह ये बड़ी लंबी हदीस से पाक मैं बड़ी तफसील ना सुनाना मगर मैं इख्तिसार अर्ज करा हुजूर ने दुआ की थी ते जब नबी पाक मिंबर तो नहीं सन उतरे ये सहाबा फरमाते ने इतनी बारिश भी आउंदी कि मस्जिद नबी दी छत पे चोंदी सी ते पानी दे कतरे मेरे नबी दी दाढ़ी मुबारक पे पड़े सुभान अल्लाह जुम्मे दा दिन बारिश हफ्ता बारिश इतवार बारिश सोमवार बारिश मंगल बारिश बुध बारिश जुम्मा रात बारिश अगला जुम्मा आ गया नबी पाक मिंबर ते बैठ के तकरीर फरमा रहे थे ओ ही पिंड उठ के खलो गया सिर च हाथ मार के कहंदा कमली वाले मारे गए हुन की होया कहंदा सोनिया बारिश बंद करा दे सोने आगे भूखे मर चले सा हुन डुबडू भी मर चले पता लगे आदत मदीने पई है सुभान अल्लाह एदे ते मैं वजाहत देवा बारिश दी कीती ते गल सारी तकरीर बारिशां दी हो जानी है गिरामी कदर हजरात लोगों ने आके हजरत बीबी आशा का दरवाजा खड़काया गौसे पाक दी फूफो गौस पाक दे दाद के आपने फरमाया कि बगदाद दे चौधरी आयो बड़े बड़े मौजूद लोग आयो दुआ करने हजरत बीबी आशा रज़ी अल्लाह तआला अन्हा ने झाड़ू पकड़े अपने सेहत की सफाई पिया कर दिया लोगों ने ख्याल आया एडे मौजूद लोग ने दुआ की दरखास्त की है बीबी साहब ने घर की सफाई शुरू कर दी हुई है लोगों ने जिंदगी सैयदा दियो असन दुआ की दरखास्त की है झाड़ू फेर दिया फरमा दिया जरा ठहर जाओ तुहानू ते बारिश चाहिए है झाड़ू फेर दिया समान वाल बैठे आओ ते उसे बाग दी फुफो ने अपनी झोली फैला लई अज कबिया दी छत ला दिया मेरे नाने दी उम्र दी आई है मैनू बढ़िया समझ के आए ने अज की आला मेरी जिंदगी दी रातां सुनिया च गुजरिया ने अज मैनू शर्मिंदा नहीं होण देवी अज कबिया आला बारिश नहीं मंगदी वैसे नहीं अर्ज करनी झाड़ू मैं फेर दिता है तेरा काटू ना झाड़ू मैं दिता तेरा का तुसी ला दियो सुभान अल्लाह बगदाद दे लोग कहते ने कि अजे वली अल्लाह दी वलिया कामिला ने हाथ नीवे नहीं कीते ते छम छम बारिश शुरू हो गई लोगां दी दौड़ां लग गईयां अजे लोग घरां तक नहीं सन पहुंचे ते बगदाद दी गलियां च गोडे गोडे पानी पिया फिरदा सुभान अल्लाह दाद के भी वली मान के ले चलना हजरत मियां मोहम्मद बख्श दे दरबार पे चलो फिर कदे ले जावांगे तुसी नहीं बोले सुभान अल्लाह आ जेड़ा बेली हाथ नहीं ना चुकदा नाल दा बंदा फड़ के सहारा कराओ ते हाथ चाह के बोलो सुभान अल्लाह स्टेज वाले तो सब बिल्कुल नहीं बोलना तो किधर नजर ना लग जाए सुभान अल्लाह आरफे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने माली बाग दी माली बाग दी राखी करदा पल कच्चे होनिया पक्के होए पीर मुरीदा दे सिर ते रहंदे उन्हीं तो होणगे सच्चे
دادکیاں دی گل آؤ ہن ایک نانکیاں دی بھی سن لو پھر غوث پاک دی امی دی پھر ابو دی تے پھر غوث پاک دی تے پھر چھٹی غوث پاک بچپن چ یتیم ہو گئے دو محلے سن بغداد دے ایک دا نام جیلان تے ایک دا گیلان ایک نانکا تے ایک داد کا محلہ غوث پاک دی امی جان جدو ویکھیا پتر یتیم ہو گیا تے ماں نے پتر نے چکیا تے نانکے لے گئی غوث پاک دے نانا جان اپنے وقت دے بہت بڑے مستجاب الدعوات ولی سن ہر دعا اللہ قبول فرما دا سی نام سی حضرت عبداللہ سومعی رضی اللہ تعالیٰ عنہ ماں نے پتر جا کے نانے دی گود چ رکھیا تے عرض کیتی اے یتیم ہو گیا تینوں سنبھالو اور جی میں حضرت انس بچپن چ یتیم ہوئے تے ماں نے لیا کے نا نبی پاک دی گودی چ رکھ کے عرض کر دیے یتیم ہو گیا اینو سنبھالو ایدا والی وارث کون ہے ہن نبی پاک نے فرمایا انا ولی جو ہم فی دنیا والآخرہ فرمایا تیرے بچیاں دا میں دنیا تے بھی وارث ہاں تے آخرت تے بھی وارث سبحان اللہ جڑا تسی گڈی تے لکھ دے نا اللہ نبی وارث سبحان اللہ کہ لوگ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں نبی پاک نے فرمایا سی انا ولی جو ہم فی دنیا والآخرہ سبحان اللہ اللہ نے فرمایا سی اے انس دی ماں اے دا میں دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں اے بھی ماں لے آ کے بچہ نانے دی گوچ رکھیا تے ماں کہنے لگی انہوں پالو اے دی تربیت کرو نانا جی غوث پاک دے آپ دی تربیت کر رہے بہت بڑا آستانہ سی غوث پاک دے نانا جاندا ایک دن غوث پاک بار بچیاں چ پہ کھیل دے او کنے خوش بخت بچے ہون گے جنہاں دا یار غوث پاک ہو گئے سبحان اللہ ایک دن کافران دے بچے آئے تے کہنے لگے آپ عبد القادر کھیڑیے فرمایا میں کوئی کھیڑن آیا سبحان اللہ انہوں نے ضد کی تھی تے غوث پاک فرما دے نے پھر میں کھیل اپنی مرضی دا کھیلاں گا انہوں نے آکھیا عبد القادر کیویں آپ نے فرمایا انج کریں گے کہ میں پڑھاں گا لا الہ الا اللہ تے تسی آکھیا جے محمد رسول اللہ سبحان اللہ بھائی بچیاں دا جلوس لے کے غوث پاک اگے اگے گھر لا الہ الا اللہ اور پیچھے بچے کہن محمد رسول اللہ جدو بازار پار کر کے گزرے تے بازار دے ذرے ذرے چتے سارے ہندو بھی پکارن پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ غوث پاک بچپن تھی نا مڑ کے فرمان لگے لو تواڈا کھیڑ ہو گیا ہے میں نانے دے دین دی تبلیغ کر رہا ہوں سبحان اللہ وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے غوث پاک بچیاں نہ کھیلے باہر ایک عورت اپنی گود وچ بچہ اٹھا کے دے سر تے چہرے تے کپڑا دے کے نا تے غوث پاک دے نانا جی دے حجرے روندی گئی مائی جا کے روکی کہنے لگی بابا جی میں سنیا اللہ توڑیاں دعاواں قبول کردا میرا بچہ بیمار ہے تے کسی آکھیا او بابے کولو جا کے دعا کرا دعا کر اللہ میرا پتر نو اللہ شفا دے دے اس طرح کر کے غوث پاک دے نانا جی آسمان وال لوح محفوظ وال ویکھ کے فرماندے نے بی بی تیرے بچے تے نہیں بچنا لوح محفوظ تے دی زندگی کوئی نہیں لکھی انہیں تے نہیں بچنا ادھر غوث پاک دے نانا جی دے لبا جو الفاظ نکلے ادھر بچے نے آخری ہچکی لئی تے بچے دی روح پرواز کر کے بچہ فوت ہو گیا ماں پتر دے چہرے تے کپڑا دے کے روندی نکل گئی بار غوث پاک پہ کھیل دے سن آپ نے دیکھیا کہ مائی روندی گئی تے روندی گئی قریب آ کے فرماندے نے مائی میں جدوں دا ویکھ رہا نا اس بابے دے بوئے تے لوگ روندے ہوندے نے تے ہس دے جاندے نے سبحان اللہ تو پہلی یہ جڑی روندی آئی تے روندی جا رہی ہے بی بی کہنے لگی بے بچہ کی دسا میں سن کے آئی ساں اس بابے دیا دعا میں رب قبول کر گئے میرا بچہ بیمار ہے میں بابے کو دعا کرانے آئی ہوں کہنے لگی بابے نے آگیا بچے دی زندگی کوئی نہیں کہنے لگی میرا بچہ مر گیا میں کہنے لگی بے بچہ اتنے لوگ خالی جھولیاں لگی ہوتے بھر کے جاندے ہیں بھری لے آگے لٹا بیٹھی میں روندی جا رہی اسے بات سے برداشت نہ ہویا بیٹے فرمان لگے بی بی ٹھہر جاؤ میں بابے تے الزام لگائی جانی ہے او بے تیرا بچہ پیا ہل جائے اسے باغ نے نہ فرمایا مائی نے کپڑا اٹھا کے دیکھے آؤ بچہ پیا کھیل جائے مائی دوڑ کے اسے باغ دے نانا جی دے حجرے سے گئی
سمجھ گئے کہ میرے پتر دا کمال ہے، اپنی چھڑی پکڑ کے پیچھے پیچھے دوڑ دینے، اسے ماں کی اگے نانا جی پیچھے پیچھے نے، کہ نانا جی فرما دینا ٹھہر جا میں تیرا علاج کرنا، اسے باپ فرما دینا لوگوں منو نانے کو نہ بچایا آجے، دوڑ دیا قبرستان چلے گئے، کہ اسے باپ کہہ دینے قبرہ والے اور نانے کو نہ بچایا آجے، قبرہ جو مرگیاں نے باہر نکل گئے، اسے باپ نو پھیرا پا لیا، نانے میں جب پتر دی شان ویکھی چھڑی چھٹ کے فرمان لگے، اے دریا میرے سینے لگ گڑبلے سینے نہ ہولے لگے، فرمان دینے میں مارم دے نہیں سایا آیا، میں بے سمجھانے آیا شان، ایڈی چھوٹی عمر رب دے راز نہیں کھولی، ایڈی چھوٹی عمر رب دے راز نہیں کھولی دے، سبحان اللہ، داد کے بھی ولی بے شک، نان کے بھی ولی، تسی یہ تو حوالہ بھی بولو تقریر میں پھر بھی کر کے جائیں، سبحان اللہ، اے احمد بڑا پیار کردا ہے مدینہ شریف بھی میرے نال تے اے منو جدو دمائے منو پٹیاں پڑھا رہا سبحان اللہ، منو کہندا بس اج نا بلے بلے کر کے جایا جی بلے بلے کر کے جایا جی، یہ بلے بلے کھیڑی ہے منو 22 سال ہے سمجھ نہیں ہو جائے، 22 سال گزر کے خطابت ہے تے ہند سے دنیا میں ساری پھر کے ویکھ لی الحمدللہ، گلی گلی حضور دے ذکر دا صدقہ، تھکاوٹ انتہائی زیادہ، میں رات بھی ایک پروگرام ہے چیچا وطنی دلہ کچھ کیتا ہے کبورے والا، دھند دی وجہ تو موٹر وے بند، تقریباً صبح دوپہر بلکہ 12 بجے گھر پہنچیا، تھوڑی دیر آرام کر کے ہوں تواڈی خدمت اج میں ایک اور تقریر جا کے کرنی، صبح پھر فیصل آباد ایریا ننکانہ صاحب بھی آنا ہے تے او اوٹوبٹیک سنگھ بھی صبح پھر جانا ہے، تو سفر در سفر ہوندہ دن رات، مگر یہ تواڈی سبحان اللہ ہوندی جڑی روز میری تھکاوٹ اتار دیندی ہے، سبحان اللہ، اونچا بولو سبحان اللہ، سبحان اللہ، داد کے بھی ولی تے نان کے بھی ولی، ہن ایک گل غوث پاک دے ابو جی دی سنائیے تے ایک امی دی سنائیے بھائی، تاکہ پتہ چل جائے ایڈی عظمت والا بابا سارے ولی، غوث پاک دے نانا جی دا بابا جان حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ، آپ نے جنگی دوست اس واسطے کیا جاتا ہے کہ دن نو روزہ رکھ دے سن تے جہاد کر دے سن، جہاد بڑا پسند سی، رات ساری قیام تے سجدے تے رکوع چ گزار دے سن غوث پاک دے ابو جان، انتہائی متقی پرہیزگار، نوجوانوں سارا دن روزہ رکھیا تے ایک دن نہر دے کنارے تے جاڑے بڑا معروف واقعہ افطاری دا ویلا آ گیا تے کول چیز کھامن واسطے کوئی نہیں، این افطاری دا ویلا تے ویکھیا کہ دریا یا نہر دے وچوں ایک سیب رڑدا آ رہے، افطاری کرنی سے آپ نے سیب پکڑیا کھا لیا، روزہ افطار کیتا تے کھاون تو بعد خیال آیا تے اپنے آپ نو فرماندے نے اس سیب مالک کو پوچھ کے کھا دائی، سبحان اللہ، ایک سیب کھا لیا تے متقی تے پرہیزگار بندے نو فکر لگ گئی تے اپنے آپ نو اپنے زمین نو جھنجھوڑ کے فرماندے نے سیب مالکاں نو پوچھ کے کھا دائی، ایتھے مربیاں دے صاحب نے زمینوں کھائی جا رہے ہے نا، ملک دا خزانہ لٹ کھائی جا رہے، محفل تے آوندے تے موبائل چوری کر کے لے جاندے، بٹوے چوری کر کے لے جاندے، جُتی دوسرے دی پا کے جاندے، یہ ہسن والی نہیں یہ رون والی گل ہے، پر کدے خیال ہی نہیں آیا کہ میں بیگانہ مال کھائی جا رہا، اسی پہلیاں چ گزری تے گنا بیگانہ توڑ کے لے جاندے، ساڈے روڈ تو گنے دا ٹرک تے جا سکدا ہی نہیں نا، ہے نا، کیونکہ اسی جب تک غیر دا مال نہ کھا لیے ساڈے نفس دی تسلی نہیں ہوندی، ساڈی تسلی نہیں ہوندی اسی جب تک گناہ نہ کر لیں، اسی مونگ پھلی خریدی ریڑی تو تے 10 روپے دی مونگ پھلی لے کے 20 دی اونج کھا جانے تولن تو پہلے، کدی خیال ہی نہیں آیا میں بیگانہ مال کھا رہا ہوں، 11ویں کھان والے ہو تے غوث پاک دا ذکر سنن والے ہو ذرا ادھر بھی توجہ کرو نا،
ایک سیب بابا جی نے کھا لیا کہ خیال آیا کہ جوانی دے دور کہ میں مالک کو پوچھ کے نہیں کھاتا تے قیامت نے جواب کی میں دینا اس خیال دے تحت اس دریا دے جدر پانی آ رہا سی پانی دے مخالف سمت وال ٹر پہ کہ ادھر سیب آیا دیکھا کتھوں آیا جا کے تھوڑی دور دیکھا کہ ایک سیباں دا باغ ہے اس باغ دیا ٹہنیاں اس دریا یا نہر دے وچ لٹ کریاں خیال آیا یقیناً ایتھوں ہی سیب کسی ٹہنی نالوں ٹوٹ کے گیا ہے پتہ کیتا باغ کدھر باغ سی حضور غوث پاک دے نانا جی دا سبحان اللہ اسے باب حضرت عبداللہ سو مرید جوانی دی حالت وچ غوث پاک دے ابو جی جا کے غوث پاک دے نانا جی نو ملے تے ہاتھ جوڑ کے عرض کی حضور میں تواڈے باغ دا ایک سیب رڑدا کھا بیٹھا تے معافی ملے گی اچھا ہن ایک حسینی سید تے ایک حسنی سید سبحان اللہ او بھی ولی تے او بھی ولی او دے چ بھی ولایت دا نور تے دے چ بھی ولایت دا نور بابے نے نگاہ اٹھا کے جب نوجوان ول ویکھیا تے خیال آیا ایڈا پکیدہ نوجوان اج دے دور وچ سیب کھا کے معافی لین آ گیا تے ہووے نہ تے ادھر بھٹک نہ جاوے تے اینو کول ہی رکھا بابا جی فرمان لگے پتر سیب جدو بگانے کھائیے تے معافیاں ایڈی جلدی نہیں لبدیاں کیا دور معافی کیویں ملے گی فرمایا 6 سال گوڈی کرو جڑے سیب باغ دا کھادا ہے نا اس باغ دی 6 سال گوڈی کر پھر سوچاں گے سبحان اللہ اے نہیں فرمایا معافی دے فرمایا سوچاں گے غوث پاک دے ابو جی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجی پالا مینوں قبول ایتھے جنیاں گوڈیاں کرانیاں کرا لو قیامت دے والے میرے کول جواب نہیں دتا جانو نوجوانوں 6 سال گوڈی کر رہے 6 سال دے بعد جڑے ویلے معافی لین آئے غوث پاک دے نانا جی ویکھ کے فرمان لگے اجے بھی معافی نہیں دینی 6 سال ہور گوڈی 6 سال پہلے تے 6 سال پھر 12 سال گوڈی کیتی تے معافی کدی لینی ہے سیب دے ایک سیب سبحان اللہ سبحان ایتھے دم دا دم نہ دھوکا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم دھوکا تے فریب دینا اپنی سمجھداری تے عقل مندی سمجھ دینے میں بڑا عقل مندہ میں انہوں دھوکا دے لیا اے تیری عقل مندی نہیں اے تیری بے ایمانی تیرے اندر چور حضور نے فرمایا مومن ہو ہی نہیں سکتا جڑا اپنے مومن بھائی واسطے بھی او پسند نہ کرے جو اپنے لیے پسند کرے جے تو پسند کر رہا ہے نا تینوں کوئی دھوکا نہ دے تے جے تو مومن ہے تے پھر تو یہ بھی نہ پسند کر کے تو کسی اپنے مومن بھائی نو دھوکا دے جے تو چاہنا نہ کہ تینوں دوائی نکلی نہ ملے پھر تو بھی دودھ وچ پانی نہ پا تو بھی دودھ وچ پانی نہ پا یاد ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو گلی چ گزرے رات نو پہرا دے رہے امیر المومنین ایک گھر وچ گلاں دی آواز آئی تے آپ نے دیوار نہ کان لا کے سنیا تے ماں بیٹی نو پیا کے بیٹی دودھ وچ پانی پا لے تے بیٹی ماں نو کہہ رہی نہیں امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے سبحان اللہ مینوں پتہ ہے نا گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکلدی ہے سبحان اللہ ماں نو بیٹی کہہ رہی امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے تے ماں بیٹی نو کہہ رہی امیر المومنین کیڑا ویکھ رہے نے تے بیٹی ماں نو کہندی اللہ تے پیا ویکھدا نا سبحان اللہ حضرت عمر فاروق نے جب بچی دی یہ گل سنی تے گھر آئے نا تے گھر آ کے اپنے پتر نو بلا کے فرمایا پتہ کرو گھر کدھر پتہ کرا کے تے اپنے پتر نو فرمایا اس گھر چ جڑی جوان بچی ہے نا او دے نال نکاح کر سبحان اللہ او دے وچوں رب ایک پتر دے گا جڑا اسلام دا نام روشن کرے گا بے شک سبحان حضرت عمر فاروق نے اس بچی نال اپنے پتر دا نکاح کیتا جن نے دودھ وچ پانی نہیں سی پایا سبحان اللہ اس بچی جو اللہ نے ایک بچی پیدا کی اس بچی دے وچوں پھر اللہ نے حضرت عمر بن عبدالعزیز پیدا فرمایا سبحان اللہ کردار کی ماں دا پیچھے انہیں دودھ چ پانی نہیں پایا سبحان اللہ جے تسی چاہتے نا تہاڈیاں نسلاں چ بھی کوئی ولی پیدا ہو جائے بے شک پھر پہلے آپ ٹھیک ہو جاؤ
حضرت عبداللہ بن مبارک دے بارے بھی میں واقعہ پڑھا تے حضرت ابراہیم بن ادم دے بارے بھی پڑھیا کہ آپ ولایت تو پہلے کہ باغ وچ مالی سن حضرت مبارک ایک دن مالک آیا کہ انہیں آکھیا کہ میرے باغ دا کوئی امرود مینوں کھلا امرود کٹ کے تے مالک نو پیش کیتا مالک نے کھادا تے کڑوا کہہ لگا کوئی ہور کسے ہور درخت تو لے کے ہور درخت تو لیا کے کٹ کے امرود پیش کیتا وہ بھی کڑوا انہیں آکھیا کسے ہور تو تیسرے درخت تو لے آئے وہ بھی کڑوا مالک ڈانٹ کے کہنے لگا تینوں شرم نہیں آندی انہیں سال ہو گئے نے تینوں میرے باغ دا مالی بنیا تینوں اینا نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑا کڑوا مینوں کڑوے کھلائی جا رہے ہیں حضرت مبارک نے عرض کیتی جی مینوں نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑے دا کڑوا ہے آکھیا کیوں آکھیا جی میں کدے کھادا ہی نہیں سبحان اللہ سبحان اللہ میں کدے بیگانہ مال نہیں کھادا سبحان اللہ مالی بھی اسے باغ دے پر آکھیا میں کدے کھادا نہیں مالک نو گل پسند آئی انہیں مبارک دی شادی اپنی بیٹی نال کیتی اس بچی تے بچے دے وچوں جڑا بچہ پیدا ہویا اونوں کائنات عبداللہ بن مبارک کہندی ہے سبحان اللہ پیچھے ماں پیاں دا کردار سی بے شک پیچھے ماں تے باپ دا کردار سونا سی غوث پاک دے نانا جی نے فرمایا پتر انج سیب دیاں معافیاں نہیں ملدیاں گوٹیاں کرو 12 سال گوٹی کرن تو بعد ایک دن غوث پاک دی ابو جی آ گئے اد کیتی لجپالا ہن سیب دی معافی دے دیو فرمایا اجے بھی معافی نہیں دینی میری ایک شرط پوری کرو اد کیتی لجپالا ہر شرط منظور ہے فرمایا میری ایک بیٹی ہن جوان ہوئی ہے میری بیٹی اکھا تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گنگی ہے ہتھاں دی مفلوج ہے تے پیراں دی لولی لنگڑی ہے کہ میری بیٹی نے شادی کر لے میں تیرا سیب معاف کر دیواں گا ہاتھ جوڑ کے عرض کی لجپالا مینوں شرط منظور ہے ایتھے ہی معافی دے دیو اوتے حساب نہیں دتے جانے کیوں جوان جڑے ویلے شادی ہو گئی غوث پاک دے ابو جی جڑے ویلے حجرہ عروسی دے اندر گئے اپنی دلہن دے کمرے دے اندر گئے دیکھے اندر بڑی خوبصورت سیدادی بیٹھی ہے جڑی اکھاں تو ویکھدی بھی ہے لباں تو بولدی بھی ہے کنا تو سندی بھی ہے بچی مزدور بھی نہیں دوڑ کے باہر آ گئے تے کہن لگے بابا جی یہ میری دلہن نہیں جڑیاں نشانیاں تساں دسیاں اے وچ ایک بھی نہیں پائی جاندی اسے باغ دے نانا جی نے سینے نال لا لیا فرمایا پترا نہ گوڑیاں ایویں نہیں کرائیاں جب تو آیا سا میری بچی چھوٹی سی 12 سالہ کے بعد جوان ہو گئی ہے اس واسطے آکھیا میری بیٹی نبی نہیں ہے کیونکہ انہیں کبھی نہ اکھیاں دے نال غیر محرم مرد نوں نہیں ویکھیا میں آکھیا بچی گونگی ہے کیونکہ بچی نے کدے گانے نہیں گائے بچی نے کدے گانا نہیں کڈیاں میری بیٹی نے کدے جھوٹ نہیں بولیا کنا تو ڈوری اس واسطے انہیں کدے گانے نہیں سنے انہیں کدے فلماں نہیں دیکھیاں میری بیٹی نے کنا نال گناہ کدے سنیا ہی نہیں ہتھاں نال گناہ کدے کیتا ہی نہیں پیراں نال کدے گناہ میں ٹر کے گئی نہیں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنی دے ابو دی شادی آ گئی اللہ والے میں دسنا چاہنا جب امی انج دی ہوے ابو انج دا ہوے پتر غوث پاک سبحان اللہ کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے بے شک سبحان اللہ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سبحان اللہ اتھے معاشرہ دکھ ہے تو سا میں نے موضوع تے اج دے دیتا ہے صلاح معاشرہ والے سوچو کہ تے صحیح کدھر پالے جے پینڈے میں نہ کراں تے کون کرے پھر میں ممبر رسول تے جو بیٹھا ایک تقاضا کرتا ہے میرے کو ایک گل کروں جڑے ابو نے 9 بجے سویرے اٹھنا ہے اس ابو دا پتر فجر دی نماز جماعت نال تے نہیں نہ پڑھے گا ہے نا جیڑی ماں وال کٹاوے تے پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم تے گانا سندی ہوے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکدا کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگدے جوں بیج کے گندم تے نہیں اگدی ایک ماں ہوندی سی نا وہ جڑی چٹی داڑھی والے بزرگاں نوں پوچھو او جڑی ماں کونڈ کڈدی ہوندی سی جیٹھ کولوں وی تے سسر کولوں
حضرت جی وہ جڑی ماں خدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی بے شک تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی سبحان اللہ سبحان اللہ کدے او خدر دی چادر والی ماں تے کھنڈ والی ماں واپس آ جائے نا بے چلو غوث پاک تے بابا فرید تے داتا صاحب تے